بس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم اکبر ولیک الوجر علیہ السلام صلواتک علیہ الآبائہ فیصد وفی کل ساتھ نمسات اللہ والنہار ولیم وافضا وکردم وناصرا ولیلم قائنا حتی تسکنہو ورزقات وتمتعہو فیہا طویلا یا رب الحسین بیٹھ کے حسین شفی صدر الحسین بدہو الحجت یا قیوم برحمتکا استغیث و بیٹھ کے حسین علیہ السلام یا علی عباس حضرت ریاض شباب الحسین یا حجاب سیدہ لسکہ معصومہ یا حبیب مظاہر ادرکنی فی سبیل اللہ یا بنو ولایت ادرکنی فی سبیل اللہ یا حسین بن علی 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 والی جنت شان سے وعد علم صلوات جتنے موجود ہو اتنے بواد علم صلوات بانی مجلس اور اپنی میری تمام دعا دی مستجابیت واسطے صلوات بواد علم صلی اللہ محمد بارے محمد منتقب آل محمد وارث فوت حسین زامن نسل مصطفیٰ زمانہ نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دا نسل سے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جندامت واسطے جس روزگار دا جتنا دل تڑپ دے جتنا دل نچل دے اتنی بلند صلوات نہایت وعد اکرام مرپان حسین کے بعد کے لدار صدات و غیر صدات ارادت شاد علی اکبر بادشاہ جے طیب و طاہر بابدی طیب و طاہر نانیان صاف کر کے اس کے خدو اس کی کٹھا کر لینے لسٹس میں اپنا نام کرام نبی بجنس اس ٹائم نہیں مردی تو بالکل بھی نہیں یہ تو سارے جنازے کے انتظار موجود رہو آپ پھر میں اٹھتے مسائل سے جملہ آگا اور اگر تمہیں بکھر گئے ہو تو میں تھوڑی توجہ ملان واسطے دو سطرہ تھوڑے حوالے کرا تاکہ بکھری توجہ واپس آ جائے تو پھر خود سے راہ کرام نل کی ادا کریے اللہ دی پوری کائنات دے وچ جڑا بادشاہ ناممکن نو ممکن بناوے اس نو حسین اس طرح امتحان کا وقت ہی نہیں تو جھولی بڑھاؤ اتنی اتنی توجہ تھوڑی ہو جاوے میں معلوم کرا کہ میں نے تیرے صاحب پڑھنا چاہیے تو تیرے سفر کرسے دی شروع کر دیا گا جڑا بادشاہ ناممکن ہو ممکن بناوے چند دن نہیں ہوئے تو میں نواب کربلا دا سرزہ کر کے واپس آیا لوئی تھا شروع کر دیا ایک جملہ میرے منہ تے آ گیا میں پیچھے نہ ہٹاواں اللہ دی پوری کائنات دے وچ میں راوی روایت حوالہ کتاب دی پوری ضمانت نال ایک جملہ کر لگا تو تیرے تے پیغام پہنچ جاوے تو پھر میں صدر پروسے دی تیرے حوالے چکرا میدان معاشر جڑی یاد لگنا ہے اللہ تو رجا دی زیارت کراوے بندے حیران ہیں میں ذاکر پیدا میدان معاشر جس سے لگنا ہے میدان معاشر پوری ذمہ داری نال کرنا لگنا ہے نجف اور کربلا کے درمیان بندے ہاتھ نہیں چاہیا نہیں پتہ لگا یار لگے پیغام والی مرشد میدان معاشر میں پوری ذمہ داری نال پیدا لگنا ہے بہت اچھی تو اس توجہ فرمائے میدان معاشر لگنا ہے نجف اور کربلا دے درمیان جڑے ظاہر اربعین دا سجدہ ادا کر رہے ہیں انہوں بندے کو پتہ ہے جو میں کیا جڑے بندے نہیں جا سکے اللہ تینوں لے جاوے جو تو شبیر دی وسیع سلطنت جا کے ویکھے نجف تو لے کے کربلا تک جڑا 50 کلومیٹر کا سفر ظاہر پیدل ٹر کے شبیر دی زری تک کر دے یہ وہ ایریا ہے جتنے میدان معاشر لگ سی اور میدان معاشر جے چرچی فقط دو سن ایک ہوئے جڑا حساب نہ جنت دیندہ ہے دوجہ ہوئے جڑا بے حساب جنت دیندہ ہے اولی علیہ شریف ہوں جڑا حساب نہ جنت دیندہ ہے ولی یہ جڑا بے حساب دیندہ ہے وہ حسین ابن علی اپنے آپ کا فیصلہ کرو جو جانا چاہیے نہیں تو بہت شکریہ مرشد بہت شکریہ جڑا حساب نہ جنت دیندہ ہے
میں چاہتا ہے کہ تجھے بیدار ہو جاؤ کہ میں مسائل نہ پڑھا ورنہ میں اٹھ نہیں پڑھ دے میں پھر باہر کھلو کے بیرون لیو گل کی تھی اٹھ دے مسائل پڑھی میں کیا پڑھ دو تجھے لگے نہ کیا ہوا تو میں پڑھ دینا مسائل لیکن تو اتنا پتہ ہونا چاہیے جنازے دی عزت و عظمت کی اسی تے کتنا ہی شبیر دا پیغام دے کے مجمع اکٹھا کر لانگے داد بھی لے لانگے تھوڑے دعا بھی لے لانگے لیکن اج تھوڑے تے ذمہ داری ہے جڑی او ادا کرن دی کوشش کرو میں اس واسطے فضائل شروع کیتا ہے ایک حساب نال جنت دیندا ہے دوجا بھی حساب جنت دیندا ہے بخاری صاحب میں منبر تے کھلوتا میں بناوڑ دا گل لالیہ تے ویر دے منبر تے ارے تک آئے کوئی نہیں میں جملہ پہلی باری کربلا محلے کے لوگ یا کہ جڑی میں ستر ہون بھائی تلاوت پہ کردا پھر اس کو بول کے آل محمد بڑا کرم بخشیا میں کہ جڑا بادشاہ گلوں دے نال جڑا سمجھدا پیا جڑا بادشاہ الفاظ دی قدر دا تھن والے تے لفظ دا کردا دیاں جڑا بادشاہ اپنی دھرتی تے گرے ہوئے پانی دے ایک قطرے نو ریت دے ذرے دے وچ جذب کر کے اس کو ضروری نجم بناوے اس کو علیہ دے ہاتھ نہیں چاہیا نہیں پتہ لگا جو میں کیا گیا جڑا بادشاہ اپنی دھرتی تے گرے ہوئے پانی دے ایک قطرے نو ریت دے ذرے دے وچ جذب کر کے اس کو ضروری نجم بناوے اس کو علیہ دے تے جڑا بنجر زمین تے جنت اگاوے اس کو حسین بنے علی کٹھی کر کے مجلس میں پڑھنا دعا سردارہ دینے تو سردہ بیٹھا ہوئے میرا بادشاہ بنجر زمین پہ سر اٹھاؤ میں بلاکاں سلانی جڑا بادشاہ بنجر زمین پہ جنت اگاوے اس بادشاہ نے حسین ابن علی آدن اللہ کرے بس صدر میں تینوں جتوں گزارنا چاہنا او تو سارے گزرو او بھائی جڑا بادشاہ ایک رات سہ کے او دیا رضامت قبضہ کرے اس نو علی آدن جڑا ٹپا کربلا تے بے کے نواں گھنٹیاں توحید گروی رکھ لوے اس نو حسین ابن علی بھائی کیا بات ہے جڑا ٹپا ٹپائی کربلا تے لے نواں گھنٹیاں تے میں توحید گروی رکھ لوے اس کو حسین ابن علی آدن میں جملہ سوال کیا تھا جملہ پھر سمجھاتی پھر آگے دینا جڑا ٹپائی کربلا تے لے کے نواں گھنٹیاں دے اندر توحید گروی رکھ لوے میں بار ڈاکٹری کیتی نہیں ڈاکٹری دا جملہ کی نہیں ان بول پہ تے وسطر میں کہا جڑا بادشاہ بدیاں دی شہرک دے قریب ہوئے اس نو اللہ دے جڑا توحید دی شہرک دے قریب ہوئے اس نو حسین ابن علی جڑا بادشاہ توحید دی شہرک دے قریب ہوئے اس نو حسین ابن علی اندر کمال بولیو میں بھی صدر بھی تھون ہدیہ کرتا جوان جڑا بادشاہ جڑا شہنشاہ ایک رات سہ کے اُدیاں رضامت تے قبضہ کریں گے گل یاد ہوئے تھون اس نو علی اندر جڑا ٹپائی کربلا تے بے کے نواں گھنٹیاں دے وچ توحید گروی رکھ لوے اس نو حسین ابن علی اندر علی کوفے دے منبر تے بے کے چیلنج کردے ہیں سلونی دا تے جناب میثم پوچھیا مالک اتنا ناز کیوں کرتے ہو علی فرماتے ہیں جو کچھ میں خطبہ افتخاریہ دسیا ہے یہ میرا ذاتی علم نہیں اے او اثر 16 رجب دا جڑا میں 5 منٹ زبان رسالت چوسی ہے زبان رسالت 5 منٹ میں چوسی ہے میرا ذاتی علم مجھے بہت دور ہے علی آتے نے زبان رسالت دا اثر ہے اللہ کرے میں تیرے سمجھا سکا زبان رسالت دا اثر ہے 5 منٹ میں کعبے چلی چلیاں چوسی ہے یہ ان دا اثر ہے جو میں آنا سلونی اور اللہ دی قسم ہے علی بادشاہ چوسی ہے صرف 5 منٹ شبیر چوسی ہے پورے 2 سال حد موقع گئی جب 5 منٹ چوسی ہے وہ آدھا سلونی جب 2 سال چوسی ہے وہ کربلا دے ٹپے تے بے کے آدھا ہے یہ میرا ہے تے لیا جڑے 2 سال چوسی ہے وہ کربلا دے ٹپے تے بے کے آدھا ہے تیرو کربلا دے ٹپے تے جو میرا ہے بیدارو تو میں کہا جو بلکہ علی دنیا پالی شاید میں ایسے جملہ دا پہ ہوں علی دنیا پالی توجہ بھائی توجہ علی دنیا پالی شاید پھر دی علی واللہ دنیا پالی بھائی جان ماتمی دی علی باقی دنیا پالی نہیں سمجھے چاہیے علی بھی دنیا پالی حسن علی دا خدیجہ مزاج محمد بیٹا خدیجہ مزاج محمد
بیٹا او حسن نو کدے پوچھیا بے مالک حسن تھوڑی نلین دیکھن واسطے یمنی ہوندے نے یمن چھڑ کے بے حسن نلین کیوں نہیں پائیے تھوڑی کپڑے ویکھن واسطے لوگ عرب و عجم تو ہوندے بے حسن کپڑے کیوں دے پائے نے حسن امیر پھر بھی کسے گل تے نہ دے حسن دو میں سینے تیرا کیا دے ایک فضیلت دے دیتے میں آپ بڑا ناز کرنا ادھر کیڑی فضیلت مسکرا کے ادھر نے فضیلت گھٹے میرے نکے بھرا دا نام حسین ابن علی ہے میرے نکے بھرا دا نام ابراہیم بڑے دی حیاتی میں نواب کربلا کا نوزر کے حسن علی دا خدیجہ مزاج اور یہ میں مطمئنہ کہ مجلس پوری پڑھ لی تو اتنا ساتھ دیتا ہے محمد بیٹا حسن بھی دنیا پائی علی دنیا پائی تشریف سے بکری مجلس سے بڑھسی مصطفیٰ بھی دنیا پائی اس سارے ہاں دنیا پالی اور میں روایت دے پڑے ہیں کہ سات سات رنگ دے کھانے حسن دے دسترخوان ٹوٹ دیا سات سات رنگ دے کھانے حسن دے بریک لطیف باتیں اور میں نہیں پتا کہ تجھے بریک کل سمجھو گے یا نہیں سمجھو گے لیکن کوشش کرنا جو میں آتھا نے تجھے سمجھ سکو سات سات رنگ دے کھانے حسن دے دسترخوان ٹوٹ دے لنگر مڑ بھی حسین کا مشہور ہے اچھا سنے ست ست رنگ دے کھانے حسن اس میں آر پہ آگے ہو میں مجلس پوری چکرہ ست ست رنگ دے کھانے حسن دے دستر خان ٹوٹ دے لنگر موڑ بھی حسین کا مشہور ہے جواب کربلا میری نیت تو تھی بہتر واقف ہو دار واسطے میں کل نہیں پہ کردا میری صرف اور صرف میں کوشش ہے جڑے بندے استعماء کے رات دے 2 بجے سب سے بیٹھے نے وہ کم از کم کچھ لے کے چھوڑی بھر کے جامن مجلس سے بانتا کوئی نہ کوئی ہاتھ کا ہو جاوے میرا میسج چھوڑے تک کر رہے ہوئے بھائی مرد پیادا علی دنیا پالی چھان چانا علی دنیا پالی حسن دنیا پالی مصطفیٰ دنیا نو بڑھیا حسین ایڈا بڑا کریم میرا ٹپا کربلا دے بے کے ان وعدہ مانگ میں تینوں کچھ ہو لے میں تینوں کچھ شبیر ایڈا بڑا بادشاہ جرا ٹپا کربلا دے بے کے مانگ میں حسین مانگ میں تیرے کو بھول دے گا لو جی آج تھوڑی ہوئے ایو چاہتا ہے کہ آنسو سچ جاوے تے میں مسیح کی سطر شروع کرا آج رات علی دیا دھیاں دے مان ہو گئے میں کبھی بھی ممبر کے کھلو کے نہیں آکیا کہ ہر دا تلق میرے نہ پتہ نہیں بھائی میرے واسطے ہونی تکے شک نہ رہو ہنج دا تلق ذاکر واسطے نہیں ہنج دا تلق بطول کے رومال نہ جڑی اکھلے رومال آ جاوے میں فضائل پڑھتا پہ روندے نہ پہ اکھلے رومال آ جاوے ہنج تو مالک آپ ہی اکار دو گلہ نال رومال نال بانی دی نیت نال اعتقاد ہنج تاں بستی بانی دی نیت پوری بچھانے مخلص ہو گئے یا اکھلے رومال ہو دی فضائل روپے ہوتے مادمیاں دا پروگرام میں یقیناً سارے عزادار گل سمجھو دے چھوڑی پھیلاؤ میں پہلا جملہ آکھا کائنات دا بہت بڑا امیر علی آئی لیکن علی ممبر کے بے کے جنہوں خطبہ پڑھ دیا تے پھر علی خطبہ پڑھ دیا اپنے دعا ہتھاں نو ویکھ کے روندے آ تے میسم پوچھیا کہ مولا تسی خطبہ پڑھ دیا اپنے دعا ہتھاں نو ویکھ کے روندے کیوں علی آدھے اس ہاتھ تے ید اللہ ہون دا کیڑا پیدا اے ہاتھ بھی ہائی تے بطول مری دی رہے اے مجلس سے اے علی کا دکھے جڑی گل تیری سمجھے چاہ گئی میں مجلس پڑھ لئی ہے بھائی ذاکر کو لفظی ہوتا ہے جو میں سمجھا لیا کہ عبادت علی آدھے اے ہاتھ بھی آئی پچھلے سال دا انہا ہدار ہے فاطمیہ دا جو میں حاضر نہ ہو سکیا کوشش کرنا بس ایف دا جو ملا تو جلدی نہ ہوئے میں سنبھال کے ستر ماتم نہیں پڑھا پڑھنی میں ضربت کر کے پورے دکھ علی دے میں پڑھ ہی نہیں سکتا کہ تو سونی نہیں سکتا علی دے 4 دکھ میں تیری ڈھولی علی آدھے اے ہاتھ بھی آئی شرم کرو تو بسم اللہ میرے بہن کرنے تک پر بال ہوتا ہوئے او بھائی جنازہ برآمد ہونا ہے جنازہ برآمد ہونا ہے تو میں ہمیشہ کرانا میں جنازے ہو جامن تیار جتنے بندے بیٹھے ہو پر پتہ ہی میں لگ دے جنازے چھاڑ کے نہیں جاندے
जनाजे तैयार हो जावन ना चिट्ठियां दाढ़ी वाले बंदे गवाही दे सन ते कोई बुजुर्ग उठ के आके बचाओ चाओ जनाजा देर हो गई है ते कोई चिट्ठी दाढ़ी वाले यके वाल के आता है किवें चाहिए अजे तयो दियां धियां नहीं आया किवें चाहिए अजे तयो दियां धियां नहीं आया तू मातम कीता है ते माहौल जनाजे दे पर्दे अल हाथ बन के बारी मजलिस आ गया ने शाम ने रुली हुई सैन राती जावे अरे थोड़ी मेहमान है अली दी धी कुछ करी नल मिल के बीबी नु राजी कर लवी अज मम्मी सैन तू कितना अज तू भी सैन तू फिर करबला ले दरस की नद तेरा आंसू जरूर बरसी अली बहुत बड़ा अमीर आई लेकिन आज तो मेरे पहला सजदा नसीब होया बुखारी साहब पहली बारी जब मैं गया करबला मोहल्ला तो फिर नजफ अशरफ की ज़ियारत की थी तो ज़ियारत पढ़ते हैं पहले जुमले ते ढाई निकल गईया अस्सलामु अलैका शाह को पता है मैं की क्या था अव्वल मजलूम अली अली फातिह खैबर अली फातिह अली हर मैदान का फातिह अली पहला मजलूम की मैं शेख सदर जिंदा बनते इतने नजर मौजूद ने मिलण गया मैं कि रोजा खान हुसैन दा डॉक्टर पाकिस्तान विच आया मैं सदर की डेफिनेशन कर दियो जो अली पहला मजलूम की मैं उन्हां मैनू वाकया मैं तेरे नाल तशरीह करना लेकिन वादा कर मोमना सुने से मैं क्या जरूर सुने सा उन्हां के अली की मजलूमियत तेरे से 14 दे विचों सब तो बड़ा मजलूम केड़ा है मैं क्या हुसैन जो हुसैन गुरबत दा रब शबीर दियां धीयां लुटी दियां शबीर दियां बहना लुटी दियां शबीर दे बछड़े कुठे शबीर दे मेहमान कुठे शबीर दे नादान कुठे क्या हुसैन गुरबत दा रब होगा क्या एक सिफत है अली बड़ा मजलूम है तू सुन के रो ते भावे न रो तेरे मुकद्दर ते मेरी किस्मत दी गल है मैं क्या किवें अली बड़ा मजलूम है होगा क्या हुसैन भावे गुरबत दा रब शबीर की जिंदगी विच ओदी ज़ौजा नु किते तमाचा नहीं मारा अली यो गरीब जिदी यकी दे सामने बतूल तमाचे धरती रही अली चुप कर गया और दीवार ते टकरा मार गया दा अल्लाह दा नबी दे इजाजत मेरी बतूल कोई बड़ी दी मातम दा वल नहीं आया यार आते वली दा दुख सुनावा बंदे अते अली दी शहादत शिया रोंदे क्यों नहीं तेरी तारीफ ही अली है तेरी पहचान ही अली है तो रोवे कि मैं झोली बना मैं तेरे वास्ते यार केड़ी मजलूमियत अली दी पड़ा एक गल हुन कीती है ते एक गल मैं बैंड चदा कर दे सा सजे से जुमला संभाले बिना मैं हुन कर लेना जितने मातमी बैठे हो बैठे ते जनाजे वास्ते हो पंज जमाती सानी आई जिनो रिवायत में किताब भी जो पढ़ी आई दिल करता है बंदा टकरा मार मार के अपनी जिंदगी खत्म कर लवे पंज जमाती सानी आई दो दे चलना हो गया बतूल दफन होया अली चौक चुप लग दिया ते बंदे टोलियां बढ़ा के खलोते अली अल वेख के बंदे ताड़ियां मार के हंस के आदे बदला पूरा हो गया तू सड़िया बरदा न मारिया असी तेरी मस्तूर न मारिया ओ असी इन मारिया कदी धियां निकल पिछो लुकदी आए पता नहीं केड़ा ज़दार है हलन तेरे को हाथ है तेरा गना मातम दा सवार ते मिलसी अली न रोसे ते किम रोसे आज अली दी धियां यतीम पईयां होंदियां आज आलिया दे मान पे बुकदे आज अली दी धियां दे बाल तैमू हो गए कूफे दे मेरे गुल्लन जे बैठ तुसा नहीं करने ते मरू आगे किसे नहीं रोना ज़माना ते सुनदा पिया उन्हां नु केड़ा पता धियां नु गल ला के अजब दा शाह किवें टुरिया ओ लोगां नु केड़ा पता सारे लोग कूफे दे सुनदे आन ते वेड़े दे मेरे बदो के धियां दा सिर चुप चुप के आता है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अदा गंगा इलाही अल्लाह दे हवाले बाबा वदा टुरदा ने आलिया अल्लाह दे हवाले हुसैन आलिया दे भलाऊगी मैं सदके जावा करीब करा खुद करीब करा मैं एक जुमले दे और दो में ईदा दी तशरीह सुनो ते मैं चेक करा दो में ईदा सदात दियां सैयद जड़े बैठे हो दो में ईदा तो मतलब सदात दियां कूफा खा
تے آج بیان عرض دے نمار ساڑیاں بہناں ساڑا راہ پہناں ویدیاں ہو سر چلا عید کا درد میں تھوڑ سمجھا سکا عید کا درد بچہ دا عید منا تے بھامے نہ منا کے تمہیں بندے علی ولی اللہ پڑھ دے ہو ایک جملہ اگر اتنا کا تے بات لفظی جو علی دی شہادت نہیں میں پڑھی میری منت پہ کرنا علی ولی اللہ پڑھ دے دھیاں نو عید ضرور دیتی کرو ضرور دیتی کرو مناؤ تے بھامے نہ مناؤ دھیاں نو عید مومن ہو اندے جڑا بہانے نہ رو سکے دھیاں نو عید ضرور دیتی کرو دھی امیر دی ہوئے بھانے غریب دی ہوئے بھانے جیٹی امیر ہو جاوے دو چیزہ بھی ہم انتظار ہو گئی کیڑی ایک کے عید پہ کے گھروں آوے ہائے نہیں تھوڑی نکلی تھوڑی آواز نہیں بلند ہوئی ایک تے عید پہ کے گھروں آوے تے دوسری ان کی حسرت ہے جدو مر جاوا تے کفن بولو میرے ڈال جدو مر جاوا تے کفن رسم ہے ساڑی پہ کے گھروں آوے یار قسمت بے علی دیا دیا دی عید نیڑے آئی تے یتیم ہو گئیاں تے کفن دی باری آئی تے مڑ پہ کے مگ گئے عید نیڑے آئی شاباش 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 ایک دل میں تھوڑے نل کی دیئے ایک دل میں پردے دارا نل کرا کسی دا پترہ کسی دا ویرہ سیدانیاں تھوڑی دلیل دا بھی نوکرا ہاتھ مار کے میں تھوڑی محنت پہ کرنا کوشش کریا جے عید علی دھیانے تھی کپڑے کالے پاؤ جڑے علی ولی اللہ پڑھ دے نو ندیاں دھیاں کپڑے کالے پمڑ عید علی دھیانے کپڑے کالے پمڑ تے مومن جے تیری دھی زد کر لوے میں بابا نواں سوٹ ہوئے دونوں آرام نہ لگی میرا پتر تیرے سر تے چادر ہے نا تیری دھی اکسی ہے ان وکیل تے صدقے چادر موجود ہے ان دے کوفے جوال کھلے ہوئے آن وہ عید علی دھیانے ماتم کر کے ابھی آئی وے عباس میں نویندہ چنگیاں نہیں لگ دیاں وے غانی تھوڑا باتم گواہی پہ دیتے نا میری گل دیگری کے دے صدا بلند ہو گئی مجلس بھرپور ہو گئی ہر بندے دا بہن موضوع مرشد بلند ہو گیا جڑی گل میں کرنا چاہنا کیڑی بی بی ایک جملہ پچھلے سال تک میرے مطالعے چنائی میں پچھلے سال روایت ہے 70 پڑھیے جڑی ہن پیاندا بھئی عید والے دیہڑے جڑی اونچا قرآن نہیں نہ پڑھدی کوڑے دے سر تے تے میں ویکھو جڑی اونچا قرآن نہیں پڑھدی او عید والے دیہڑے ایتھے ہاتھ رکھ کے ایڈا اونچا رومی ہے کہ کوفے دے قید خانے چ رہن والیاں قیدیاں آواز سنی ہے میں کیا کہ تو نہ کی سنی ہے قیدیاں آواز سنی ہے حسن مسجد جو واپس آیا ہے ملک دے ممبران دے جملے تے میرے حصے دیا مجلساں تھوڑے مجمع دے جگر دا درد نہ پھوا دے کتنا روز دے علی کی غربت دے آئے بیڑے تے میرے حسن بادشاہ حسن ہوتے آیا جتے مٹی تے بیٹھی ہے نا شام دی ملکہ سر چم کے آدھا میں غریب کوئی نہیں میں امیر پیو دا امیر پترا دس میں تینوں عید رکی دے ماں باپے دے بعد بابا میں دس میں تینوں عید رکی دے ماں کلنگا ٹیک کے اٹھی آجا پر تیار دی عزت دار نو حسن دے کل دل پائی پاک کیا دیئے حسن میں تیرے کل دنیا دی کوئی شہنی مانگ دی عید میری مرضی دی دے آدھا کی مانگنا چاہنی لوگ یا بھی سونا نہیں مانگ دی چاندی نہیں مانگ دی درم و دینار نہیں مانگ دی حسن میں تیری محنت پہ کر دیا غانی نواب پیو دے کپڑے پاک میرے ویڑے ٹور کے دکھاوے اور عباس ترسی میں امید لگ سی اور میرا بابا علی بدا ٹر دے اور ماتمی نل کر لے جنے کل ہاتھ ہے بندہ کرے ماتا مجھو غانی ترسی میں امید لگ سی میرا پیو علی ویڑے دے وچ بدا ٹر دے عباس آگ کے میرے سر تے ہاتھ رکھے میں امید لگ سی میرا بابا علی صدقے الحمدللہ قبول ہے بھائی قبول ہے تھوڑے بھی بہن بلند ہو گئے پردے دارہ تو بھی بہن بلند ہو گئے مجرتے یہ جڑی ہوگی رلو میرے نال لو جی شامل ہو تو میں تھوڑوں منفرد کر کے ایک بہن سے سناما اور پھر ایک حکم ہے آ کر کیوں بھی پورا کر جیسا عزت دار اللہ داروں جڑی آج بھی رات ہے آج بھی رات علی بڑی اور کی گزار اگلا جملہ تھوڑے واسطے نہیں ان واسطے پیانان کے علی دیاں دھیاں پیو کو کی گزار علی اور کی گزاری دھیاں عالمہ غیرے مولمہ انہاں نو پتہ ہی بھی عرض رات دا آخیر کیے انہاں پیو کو کی گزاری جنہوں شرم ہوگی آئی نا شرم ہوگی آئی او ہائی
کلثوم دی کڑ پیچھے تلاوی ہوئے دی ہائے نکل آئی گئے جنہوں شرم آتی آئی او ہائے کلثوم دی کڑ پیچھے پیو پیٹرو دائی تے پیو دی کڑ بیک کے پیا دی آئی بابا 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 آج میں کچھ منگا علی آدھا میں تے سکھتا بتا میں تو میرے کچھ منگیا ہاتھ بن گیا دیئے بابا مسجد نہ جا میں مجلس پڑھ لیے یار جب نہیں سمجھ آئی ہوتا اپنا مقدر ہوتا اپنا نصیب ہے بابا مسجد نہ جا بابا تے دھیاں جاتی موجانی بابا مسجد نہ جا تے ساڑے بال کھل جاون علی ایک دھی دا سر چمیا اتنے کی جملہ میرا نہیں اللہ درجات بلند کرے وزیر حیدر نجفی پر ہوں اس ترون نبی محمد نہ لے کے پڑھے علی سامنے آ کے لوگتے تو فرمیتے نہ لیا تیرے کوئی منگا امام بابا میرے کل کی منصوب فرمایا کچھ منگا روندہ پہ علی نجف رشاد عید سامنے کچھ روندہ پہ بابا کبھی بھی نہ رونے بابا بابا کی منگنا چاہنا ہے علی دی آواز پہ آتی میں ترکے تے بکھا آج دی رات دی روایت پہ پڑھتا علی دی آواز پہ آتی آلیا صدقے جانا آلیا میں نے ترکے تے بکھا آدھی اچھا بابا ٹر دیاں علی دے سارے پتر بیڑے دے وچ کلوتے علی دیاں دھیاں کلوتیاں رفضہ درود دی تسبیح بلند کیتی تے آلیا پہلا قدم چایا انہاں میں نے کی پہلا قدم آلیا دا چایا علی بادشاہ دیاں چیخاں نکلیاں چلو ان رل گئے ہو تیری تھاؤں میں بین کدی کدی پڑھنا اس انداز نال میرا دل نے شروع کر دے ماں علی بادشاہ دی بھی دوجا قدم چایا رونے عباس تیری آئے نکلیے گاڑی دیاں چیخاں بلند ہویاں نالیا تریجا قدم چاہے تے چہرے تے موت دی زردی آئی تیری سین چوتھا قدم چاہے قلیبہ کر کے ویڑ کرنا لے باندھی باندھی بیڑے دے ویڑ بے گئیے گاڑی پگلا کے پیو دے قدمہ دے رکھیا دے وے بابا نا ٹورو ہون تھک بھئیے جڑے بندے کل ہاتھ ہے جو سماتم نہیں کیتا یا وہ امیرے دے یا وہ سمجھ نہیں آئی جو میں آتا کی کھلوتا اگل مار کے دے نا ٹورو ہون تھک بھئیے تو سنگل سن لئی کنیا بندیاں ہائے کیتی بھائی جان کنیا بندیاں بہن کیتے علی دی پگ کھل کے گل چاہیے علی کدی اس دیوار تے ٹکر کدی اس دیوار تے ٹکر کدی اس دیوار تے ٹکر ابا دے بابا ٹکرا مار کے کیوں ودا رونا ہے آدھے تیرے پارے دے میرے سامنے ستا قدمہ تے تھک پئی گیا اللہ دے نا دے اتنا پوچھ دے کہ میں ٹرزی وچ ہو بازارا دے موبالانا لگا کے کہ میں پڑھزی خطبے ہاتھ رکھی تیار جنوات عمل ثواب ملے جڑا علی امیر نولا روے بدیاؤ بندہ امیرے کہ یا سمجھ نہیں آئی جو اجرات کڑیے خدا ہائے کر لئی قرآن گوائے اگاوٹی کون اپاد دی بھین لاہور دی ملکہ اگاوٹ کیا دیئے میں بابا تیری منت پہ کر دیا عجیب کام ڈھے بابا میں کام دے میں ڈھے بے بابا کا دے دی کام دھڑے گئی ہے بے بابا میں ڈھے قرآن دو ٹکڑے ہوئے بے بابا کون کا دریا ہے وجہ تیرا لاشا مدہ کر دے علی دی دا سر چم گیا دے لالا انتظار کر مینوں مسجد منجر ایڈے بچے دین وین ایڈے بال دین وین ایک دیوا بلند کر دے میرا چل میرا دل لے میں انہ تک ایک وین پہنچا میں ٹر پہ علی علی بادشاہ دروازے دیان شردے پہ آؤں مولوی صاحب دو جو بدکا اگے بدیاں بدکا اگے بد کے علی دی آباد میرے چنیاں پائیاں پرا دے نال ماتم کر کے دیان مسجد نہ جا متے دیاں پردے میرے یتیم ہو جانی تیری آئے نکلیے او غیر کرنا لے علی علیہ حوالے رب دے عباس سارے آدھار نماز پڑھ دیئے ہر بندہ آدمہ کو مجھے تیار کرے علی کوفے دیاں گلیاں میں کے وین ودا کر دے ایو ٹیم ہوتا ہے جدو نماز شبت سے بندے مسجد در ٹردر ایو مقتائی علی ٹردہ بدائی ٹردہ مسجد سے بیتا کرو جائے قاتل سکتا ہو جائی حرام دادے دے سینے دے تلے زینب دی یتیمی دا سامان آئی علی پہ
محمد کرن دے بعد بلال دیتی آئی جڑے دلے بلال گیا اشہد ان محمد رسول اللہ اس ویلے بطول منہ دے بھار زمین تے جھڑ گئی حسین بھجنا شروع کی دیا یا میں جا ہاتھ پا گیا دے اذان ایسا دے ساڑی ماں پہ مردی وہ بھی شیعہ جنہوں سمجھ آئیے اذان دی تو سباتوں کوئی نہیں کیتا تفصیلی صدر پہ پڑھتا جو ضربت کرتا ہی سے میرا دل نے میں سمجھا کے پڑھا تو جی او اذانے جڑی علی دیتی ہے تے دیاں بڑی ہوگی سنیے ہون تے ملت جتنی پڑھی گئے او سارے مجمع دے اس سے دی گئی جڑا جملہ ہون پیدا اذکار جتنے بندے حلقے دماغ بھی جتنا دی مسئلے پئیے یا لاندی پئیے اونا دے اس سے دیئے تریجی او اذانے جڑی اکبر دیتی آئی تے زینب کو مسلح چھوڑ گیا جڑے ویلے اکبر کیا اشہد ان امیر المومنین زینب بال کھول گیا دیئے تیری ولایت بات گئی میرا اکبر الحمدللہ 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 وین کریا دے بھائی وین کریا دے بھائی عزتدار دادا اذان مک گئی ہر بندہ سر جاوے تیار کرے ہاتھ ماتم سے جڑی منزل وزے میں سارا مسئل پڑھایا اذان مک گئی علی نمازیاں دی انتظار بیٹھا ایک امینہ پیچھے کلوتا ریا آگئی نمازی صفحہ بن گیا اجازت پڑھا علی دا قتل بولو میرے نال پڑھا علی دا قتل آدمتی کلوتا جڑا بچاتا محرم علی جڑے تیرا ضربان رو گیا اس بندے سے واجب ہے جو ماتم ضرور کرے ستر سے بے شک دستار لے ہمیں آیا جنازہ قادر مقامہ تیری آئے نکلی ہو شیعہ وزادانا ہو علی آئے مسلح عبادت تیرے امام تکبیرات الحرام بلند کی دی علی آگے اللہ اکبر قیام رکھو علی پہلا سردہ کی دیا علی پڑھے سبحان رب العالی و بحمدہ علی سردے دے جو سر جائے حرامی زینب دی یتیمی دا سامان کڑی آیا کتے دے بچے بھجنا شروع کی گیا ایک ہاتھ ڈال نہیں تم ہٹا نہ رہے سی علی نو ضرب ماری ہے ضرب دا لگنا آئی امام دے دو ٹکڑے ہوئے تیری زبانی سن کے رومن آوی وہ سارے مومن بیٹھے ہو جبرائیل دا تار لتا ہو رہے آدھا وجہ کاج کو دلال یمین المومنی قیمت میں پیادا ہون بچ کوفے دے آئیو مک گئی ہے زینب دی پہ کیا سے لگی ضرب علی نو ماتم کرو آئیو مسجد بچ ہوئی کل کہنا سیدہ سے زخمی پیونو جنازہ اکے مگاؤ تمہیں لین کرا چاہی تمہیں حکم دیتا نے آئیو زخمی پیونو آئیو چاہیان سرور دے پا کنوا سے ودا نال دیوار دے آئیو ٹکرا مارے دیکھو آدھے نلو کیا بات ہے ہر بندہ ایک جنازہ رو کوز میں لین دے پڑا سارے بندے ہلکے دماغ میں ہو جلے جبریل اعلان کیتا ہے زینب سر کو چادر لائیے رو رو گیا دیئے آویر نہ دیا سر تے نسایا ریا جگتے ہنیرا چھا گیا رسیاں پان دا شام مال جان دا لگتا ہے ویلا جتنے بندے ہاتھ رکھ دے ہو تھوڑے دماغا مجھبے کنیے درو گیا دیئے رسیاں پان دا ہر بندے دماغا مجھبے علی دا جڑولے علی گھر چلے زینب بولے رہی علی نہیں بولیا جڑے چڑھ دے ہو جو تھی پیو نل گھٹ بول دی آئی جلے بھی رمضان دی شام ہوئیے او پورے علی بھی تھی پیو دا سر کھولی پایا ہے رو رو گیا دیئے بابا ان کرید نہیں دیا نال رسید نہیں دیس بنایا ہے میرا اللہ کر میرے نالے بولگی میں تیرے نالے
حسین